بسم اللہ الرحمن الرحیم واذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیا وکان یأمر اہلہ بالصلاۃ والزکاۃ وکان عند ربہ مرضیا واذکر فی الکتاب اسماعیل فرمایا اور یاد کرو میرے محبوب پیغمبر ذکر کرو کتاب دے اندر جناب اسماعیل علیہ السلام دا انہو کان صادق الوعد بے شک یعنی جناب اسماعیل علیہ السلام صادق الوعد وعدے دے سچے سن وکان رسولا نبیا اور رسول بھی سن تے نبی بھی سن وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ اور جناب اسماعیل علیہ السلام اپنے گھر والیاں نماز دا تے زکات ادا کرن دا حکم دیندے سن وَكَانَ عِنْدَ رَبِّهِ مَرْضِيًّا اور وہ جناب اسماعیل علیہ السلام اللہ دے ہاں بڑے پسندیدہ سن سامعین محترم اللہ رحیم و کریم دیاں حمداں ثناواں بزرگیاں تحلیلات تکبیرات تسبیحات اللہ کریم دی ذات واسطے لکھاں کروڑاں ارباں خرباں پانی دے قطرات نالوں زیادہ ریت دے ذرات نالوں زیادہ درختاں دے پتیاں نالوں زیادہ درود و سلام آمنہ دے لال پیکر حسن و جمال اور صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ میں گناہگار دی طرفوں اور تمام احباب دی طرفوں قبول و منظور فرمائے۔ پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں،
اور انتہائی قابل احترام باپردہ باشرم باحیا ماں بہنوں بیٹیوں، آج 22 مئی سن 2026 5 ذوالحج دی اور جیٹھ دی 8 تاریخ دائے عظیم الشان خطبہ جمعۃ المبارک اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں کوشش کرانگا جناب اسماعیل علیہ السلام دا تذکرہ خیر کیتا جائے۔ اے ذوالحج دا مہینہ عشرہ ذوالحج دا رحمتاں برکتاں والا، جس طرح ماہ رمضان بڑیاں شاناں تے بڑیاں اچے مقام والا مہینہ، اور عشرہ ذوالحج یہ بھی بڑے مقام والا بڑی شان والا عشرہ، اور عید قربان عید الاضحیٰ دا اور مبارک اور رحمتہ والا بخششہ والا دن آ رہا۔ اج تو چوتھے دن نو ذوالحجہ اور 10 ذوالحج نو عید الاضحیٰ۔ ہر سال اے ایام بڑی آب و تاب دے نال بڑی شان و شوکت دے نال تشریف لے آتے نے، ساڈے لئی یہ بخشش مغفرت دا ذریعہ بن کے آتے نے۔ وہ قسمتاں والے نے جڑے انہاں ایام تو انہاں دناں تو فائدہ اٹھاندے نے۔ اللہ سانو خوش قسمتاں وچ شامل فرما لے۔ پیارے بھائیو، جس طرح کے خطبہ دے اندر میں انہاں آیات دا تذکرہ کیتا جنہاں آیات دے اندر اللہ نے جناب اسماعیل علیہ السلام دا تذکرہ خیر فرمایا۔ اے سورت مریم میں سپارہ 16 میں اور آیت نمبر 54 اور 55 ہے۔ رکوع تیسرا اور چھٹا، سپارے دا رکوع چھٹا اور سورت دا رکوع تیسرا۔ پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں اور میرے انتہائی باپردہ ماں بہنوں بیٹیوں، اللہ کریم نے تذکرہ فرمایا، میرے سونے محبوبو، میرے لاڈلے ہو، تسی اپنی زبان نبوت نہ تذکرہ فرما دو کہ جناب اسماعیل علیہ السلام بھی اللہ دے رسول تے نبی سن، وعدے دے سچے سن،
گھر والوں نماز کا حکم دے سن تے زکات ادا کرن دا حکم دے سن تے اللہ دے بڑے پسندیدہ سن۔ جناب ابراہیم علیہ السلام عمر 85 سال ہو چکی ہے، اللہ کریم نے اولاد نال نہیں نوازیا تے دعا کر دینے اللہ آگے ہاتھ اٹھا لیں دینے، اللہ آگے چولیاں کر لیں دینے تے کیاں دینے رب حب لی من الصالحین۔ اے اللہ رب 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 کر رہے ہیں، اے میرے ربا مینوں نیک بیٹا عطا فرما دے۔ پتہ لگا اے اولاد دی فیکٹری اگر ہے تے میرے اور تہاڈے خالق و مالک دے کول ہے، او نہ دینا چاہے ولیاں نو نہ دے، او اولاد نہ دے، اپنے فرما برداراں نو نہ دے، صحابیاں نو نہ دے، او اولاد نہ دینا چاہے تے نبیاں نو بھی نہ دے، او چاہے تیاں دے، او چاہے تے پتران دی تیاں دی رلمی بارش پا دے، او چاہے تے پتری پتر دے دے، او چاہے تے تیاں ہی تیاں دے دے، او چاہے اپنے فرمان بردارانوں کچھ بھی نہ دے تے دین تے آئے تے اپنے دشمنانوں تیاں پتران دی بارش پا دے۔ کیوں؟ او مرضیاں والا، انہوں کون آکے تو انج نہ تے انج کر، کوئی او دے تے حکم نہیں چلا سکتا، او مرضیاں والا۔ پتہ لگا نبی بھی منگ دے آئے تے اس رب کولوں منگ دے آئے، جدو بھی منگیا رب کولوں منگیا تے کی منگیا اے بھی پتہ لگا، رب کولوں منگیا جائے تے اعلیٰ چیز منگی جائے۔ اے نہیں آکھنا چاہیے اللہ دے دے پاوے دولت شاہ چوائی دے دے، اور جدو بھی منگو رب کولوں اعلیٰ چیز منگو، اچھی چیز منگو تے کھل کے منگو۔ کیوں؟ او دے خزانے وچ کمیاں کوئی نہیں، او دے خزانے پرے ہوئے نے۔ اب ایک نا سمندر سوئی نو ڈبویا جائے، سوئی دی نکے وچ جنہ پانی آندا تے سمندر نو کی فرق پیندا۔ اسی طرح میرے رب دے خزانے اینے پرے ہوئے نے، ساری کائنات ساریاں مخلوقاں منگ دیاں جان او دیندا جائے، جنی کمی سمندر وچ سوئی نو ڈبون دے بعد جنہ پانی اس نکے وچ آندا میرے رب دے خزانے وچ اینی بھی کمی نہیں آندی۔ تے منگیا رب کولو منگیا رب حب لی من الصالحین، اے میرے اللہ مینوں
ہون عمر وڈیری ہو جاندی ہے بئی اللہ وڈیری عمر ہو رہی ہے تے اپنے نبی ابراہیم ہون بڑھے بارے اولاد دے دے تے میرے رب نے دعاواں سن لیاں تے میرے اللہ نے اپنے نبی نو خوشخبریاں سنا دتیاں فبشرناہ بغلام حلیم میرے اللہ نے اپنے نبی اپنے پیغمبر جناب ابراہیم علیہ السلام بیٹے دیاں خوشخبریاں سنا دیتیاں ہائے ہائے میں صدقے جاواں قربان جاواں میرے نبی ابراہیم تے پھر امتحان آ جاندے نے ازمائشاں آ جاندیاں نے میرے اللہ اپنے نبی نو حکم فرما دیندے نے میرے نبیام میرے ابراہیم خلیل الرحمن علیہ السلام تسی اس جگہ نو چھڑ کے او جگہ سینکڑے میل دور جڑی ہے جتھے کدی بیت اللہ ہوندا سی اس جگہ تے اپنی بیوی ہاجرہ نو تے اپنے بیٹے اس اسماعیل نو اس مقام تے لے جاؤ سفر شروع کر دیندے نے بیوی بچے نو نال لے لیندے نے سفر کر دیا اس مقام تے پہنچ جاندے نے جتھے اج بیت اللہ تے زمزم ہے اوتے ایک درخت ہے اس درخت دے تھلے بٹھا دیندے نے مشکیزے وچ پانی ہے تے تھیلا کھجوراں دا او پانی تے کھجوراں کچھ دن لنگ دے نے پانی بھی مک جاندا تے کھجوراں بھی مک جاندیاں نے جدو میرے ابراہیم علیہ السلام اپنے لخت جگر جناب اسماعیل علیہ السلام نو اپنی بیوی ہاجرہ نو اس مقام تے چھڑ کے پچھا نو ٹر پیندے نے تے پچھا مڑ کے بھی نہیں پھیندے بیوی ہاجرہ کہندیاں نے اللہ دے خلیلا سانو اس بیابان وچ چھڑ کے کتھے جا رہے جے ساڈا قصور کی جے فرمایا تہاڈا قصور بھی کوئی نہیں تہاڈا جرم بھی کوئی نہیں تے آندے نے ماں دی آندیاں نے کیا ہے تہاڈے اللہ دا حکم ہے تے آندے نے میرے رب دا حکم ہے تے فرماندیاں نے جے اللہ دا حکم ہے تے پھر اللہ سانو ضائع نہیں ہون دے گا اللہ اللہ ایک ویلا ہو بھی آیا کھجوراں مک جاندیاں نے پانی مک جاندا اما جی خود بھی بھکھیاں پیاسیاں نے تے او ننا منا بیٹا اسماعیل بھی بھکھ تے پیاسے نال بھوک پیاس نال بل کریا تے اما جی او صفا تے مروہ پہاڑی جتے آجا حاجی لوگ صحیح کر دینے صفا مروہ دیاں صحیحاں کر دینے جب تک صفا مروہ دی صحیح نہ کیتی جائے اس وقت تک حج قبول ہوندہ ہی نہیں میرے رب نے اما جی دی او دوڑاں جیڑیاں نے 7 چکر کدی صفا تے کدی مروہ تے جاندیاں نے تے ویندیاں نے 4 چوفیرے کوئی نظر نہیں آندا کوئی چرند پرند نظر نہیں آندا کوئی حیوان تے انسان نظر نہیں آ رہا پتہ نہیں تے ان کی بنے گا تے غیب وچوں آواز آندی ہے تے ویندیاں نے 4 چوفیرے نظر کوئی نہیں آندا جناب جبریل علیہ السلام او اسماعیل بیٹا جتھے بیٹھا اس مقام تے جناب جبریل علیہ السلام اپنی اڈی مار دینے
پانی دا چشمہ پھٹ پیندا پانی ابلنا شروع ہو جاتا ماں جی بہندیاں نے بڑیاں خوش ہوندیاں نے پانی جناب چلنا شروع کر دیندا تے اماں جی اس پانی دے چشمے دے ارد گرد وٹ بنا دیندیاں نے حد بندی کر دیندیاں نے میرے محبوب پیغمبر دا فرمان ہے اگر اماں جی اس مقام تے اے بنڈیل نہ بنا دیاں وٹ نہ بنا دیاں تے پانی مکے دی سرزمین نو شراب کردا رہندا زمزم ادا معنی یہ ٹھہر جا ماں پانی ماں زمزم دا پانی اسی آنے ہیں نا آب زمزم آب دا معنی بھی پانی فارسی دا لفظ ہے آب اے آب زمزم اللہ اکبر وقت گزرتا گیا اے ننا اسماعیل پلدا جا رہا تے کدی کدی جناب خلیل الرحمن علیہ السلام تشریف لے آتے نے کچھ دن ٹھہرتے نے پھر ٹر جاتے نے اما جی ہاجرہ تے بیٹا اسماعیل علیہ السلام اے دونوں ماں بیٹا اس مقام تے موجود نے تیسرا اور ہے یہ کوئی نہیں اللہ اللہ قافلے کولوں دی گزر دے سن قافلے والیاں ویکھیا پرندے اڑ رہے نے اس مقام تے سمجھیا تے پانی ہے آؤندے نے بنو جرہم دا قبیلہ پتہ کر دے نے ایتھے پانی دی موجودگی ہے کہ نہیں آؤندے نے پانی پیندے نے پانی پی کے تے کچھ نال لے جاندے نے جا کے قبیلے والیاں نو خوشخبریاں سنا دے نے ہاں اوتھے پانی دا چشمہ موجود ہے ایک قبیلے والے آ جاندے نے اجازتاں لے لیندے نے ٹھہر جاندے نے کچھ عرصہ گزریا رونقاں لگ جاندیاں نے اے بیت اللہ جتھے اج موجود ہے زمزم موجود ہے اے بنو جرہم قبیلہ اماں جی کو اجازت لے لیندیاں نے تے فرمایا اس چشمے تے تواڈا قبضہ نہیں ہوئے گا اس چشمے تے ساڈا قبضہ ہوئے گا ایگریمنٹ ہو جاندہ جناب اسماعیل علیہ السلام دے ابو جان جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام تشریف لے آندے نے تشریف لے آئے تھے جناب خواب آیا نبیاں دا خواب بھی وہی ہویا کردہ جناب ابراہیم علیہ السلام پہلا تے دعا منگی اولاد دی اللہ نے اولادیاں خوشخبریاں دے دیتیاں بیٹا اسماعیل دے دیتا ہون بیٹا اسماعیل پجن نسن لگ پیندا تے اللہ دے قرآن نے نقشہ انج کھچیا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى پہلا تے خواب آیا ایک رات خواب آیا جناب ابراہیم علیہ السلام اونٹا نو ذبح کر دیتا دوجی رات خواب آیا پھر اونٹا نو ذبح کر دیتا جاندا جدوں تیجی مرتبہ خواب آیا تے خواب آیا کہ اپنی پسندیدہ چیز نو میرے رستے وچ قربان کر دے اللہ نے کھل کے دس دیتا میرے ابراہیم انج کرو نام تے قرآن کہہ رہا فلما بلغا
معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى اے میرے بیٹے اسماعیل سن لے گل میں خواب وچ وینا کہ میں چھری پکڑی ہوئی ہے اپنی چھری نال تیری گردن تے میں چھری چلا دیتی ہے اللہ اللہ آپ بیٹا وڈیری عمر چ رب نے دیتا پھر امتحان وچ پا دیتا تے میرے ابراہیم علیہ السلام نو جس امتحان وچ بھی میرے رب نے پایا تے پاس ہو گئے ہن امتحان بھی آیا تے کی فرمایا خواب ویندے نے تے بیٹے نال مشورہ کر دینے اے پترا میرا اسماعیلا فانظر ماذا ترى اے میرے بیٹے اسماعیل دسو تیرا کی مشورہ ہے تیرے کی ارادے نے تیرا کی خیال ہے تے پتر جڑا بڑا حلیم ہے بڑا بردبار صبر والا شکر کرنے والا تے بیٹا نے جواب دیتا قرآن کہہ رہا ہے صدقے جاواں قربان جاواں بیٹا گواندا قال یا ابت فعل قال یا ابت فعل ما تؤمر اے میرے ابو جان جیڑا خواب تسا ویکھیا ہے اے خواب ویکھیا ہے تے اس خواب نو تسی پورا کر دو اللہ اللہ جناب ابراہیم علیہ السلام ہائے ہائے مفسرین لکھ دینے عمر چھوٹی ہے پر گلاں بڑیاں بڑیاں نے ویندے نہیں اج کل دے بچے عمراں کوئی نہیں گلاں بڑیاں سیانیاں کر دینے اللہ جنہاں نو اولاد نہیں دیتی اللہ سالے تے نرینہ اولاد عطا فرما اللہ جنہاں نو اولاداں عطا فرمائیاں نے انہاں اولاداں نو ماپیاں دا تابعدار فرمانبردار بنا دے ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنا دے اللہ اللہ باپ ابراہیم علیہ السلام چھری لے لیندے نے تے چھری نو تیز کر لیندے نے ہن باپ اللہ اللہ باپ بھی تیار ہو جاندا تے بیٹا بھی تیار ہو جاندا آندے نے ابو جان جو تسا خواب وچ ویکھیا انہوں کر گزرو اگلی گل سن لیا جے جو قرآن فرمایا رب فرمایا کہندے نے ستجدنی انشاء اللہ من الصابرین ہائے ہائے ترجمہ آؤندہ ہوئے نا تے تڑپ جاؤ رب کی فرمایا بیٹا کی کہہ رہے ہیں اے ابو جان تسی انج کرو نا جو خواب ویکھیا پورا کر دو تے اپنے بارے کی فرمایا ستجدنی انشاء اللہ من الصابرین
حکم دے نال صبر کرن والیاں وچوں پاؤ گے۔ میں بے صبری دیاں بے ثباتی دیاں جناب حرکتاں نہیں کراں گا، بے صبری دا مظاہرہ نہیں کراں گا، بلکہ جویں رب نے حکم دیتا میں اوہی کر گزراں گا۔ مفسرین لکھ دینے باپ ذبح کرن واسطے تیار ہو جاندا ہے تے بیٹا ذبح ہون لئی تیار ہو جاندا ہے۔ بیٹے نو ماں نہا دھلا کے کپڑے پوا کے سرما پوا کے باپ نہ تیار کر کے ٹور دیندی ہے۔ باپ ذبح کرن لئی تے بیٹا ذبح ہون لئی گھروں ٹر پیندے نے۔ ہائے ہائے ہن آ جاندا بابے اوری آ جاندے نے، بزرگ بن کے آ جاندے نے۔ ہاں جی اے بابا بزرگ بن کے دھوکھا دیندا ہے کون ہے شیطان لعین، آ کے اماں جی نو پوچھدا دسدا اسماعیل کتھے تے ابراہیم کتھے وے۔ اماں جی آندیاں نے باپ اپنے بیٹے نو لے کے پھران ٹران واسطے لے کے گیا، سیر کران واسطے لے کے گیا، اینو سارا پتہ۔ ہائے ہائے تے کی آندا نی ہاجرہ اج تیرا بیٹا زندہ واپس نہیں آؤں لگا، تیرا بیٹا تیرے بیٹے دی گردن تن تو جدا ہو جاوے گی، ذبح ہو جاوے گا۔ آندیاں نے کدی باپ بھی میں کر سکدے نے، باپ انج نہیں کر سکدا۔ وڈیری عمر وچ رب نے بیٹا دیتا تے باپ کیویں کر سکدا؟ بیٹے نال بڑیاں چاہتاں نے، بڑیاں محبتاں نے، بڑیاں لاڈیاں نے، بڑے پیار نے، تے باپ بیٹے نال انج نہیں کر سکدا تے شیطان اگوں آندا ہائے ہائے ویکھو نا پھس جاندا تے کی آندا ابراہیم دے رب دا انجی حکم ہے۔ اماں جی جدو رب دا نام سن دیاں نے تے کہندیاں نے بے ساختہ کہہ دیندیاں نے ہوئے ایک اسماعیل کئی ہزارہ اسماعیل ہون تے میں اس رب دی ذات تو قربان کر دواں۔ شیطان مایوس ہو جاتا ہے، ایتھوں ٹردا نا امید ہو کے ٹر پیندا، پیچھا کردا جناب ابراہیم علیہ السلام نو پھسلان دی کوشش کردا، بیٹے اسماعیل نو پھسلان دی کوشش کردا۔ ہائے ہائے جناب ابراہیم علیہ السلام اس مقام تے ٹھہر دینے تے کنکریاں مار دینے، شیطان کنکریاں مار دینے، تھوڑی دور اگے جاندے نے، پھر شیطان پھسلان دی کوشش کرتا کہ ابراہیم علیہ السلام تسی اپنے بیٹے نو اج کیوں ذبح کرن لگے جے؟ کدی باپ بھی بیٹیاں نو ذبح کر دینے۔ میرے ابراہیم علیہ السلام پھر اس مقام تے کھلوں دینے تے کنکریاں مار دینے۔ ہائے ہائے نہیں بس چلیا، نہیں کوئی بات چلی، تھوڑی دیر پھر اگے جاندے نے، پھر کوششاں کردہ۔ ہائے ہائے میرے ابراہیم علیہ السلام اس شیطان لعینو کنکریاں مار دینے۔ اے دو مقام نے، جمرہ عقبہ تے جمرہ اولا، دو مقام تے اس جب تلک حاجی کنکریاں نہ مارلن حج قبول نہیں ہوتا۔ اللہ اللہ، شیطان مایوس ہو کے سر تے مٹی تے کھیس تے سا پا لیندا کہ میں تے نام
امید ہو گیا وہاں. اللہ اللہ. تے علامہ اقبال رحمت اللہ علیہ کی فرماندے نے بیٹے دیاں فرمانبرداریاں ویکھ کے آندے نے یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی. سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی. اللہ اللہ. جناب اسماعیل علیہ السلام جناب ابراہیم علیہ السلام اس امتحان وچ ہائے ہائے قرآن کی کہہ رہے ہیں, قرآن کی گواہیاں دے رہے ہیں. فرمایا فلما اسلما وتلہ للجبین. فلما اسلما وتلہ للجبین. دونوں باپ بیٹا فرما بردار ہو جاندے نے, رب دا حکم بجا لیندے نے. تے باپ ذبح کرن واسطے تیار ہو جاندا, بیٹا ذبح ہون لئی تیار ہو جاندا, لیٹ جاندا. تے بیٹا باپ نو کہندا ہائے میرے ابو جان پتہ نہیں اس ویلے کی منظر ہوے گا جدو میرے گلے تے چھری چل دی ہوے گی, ہاتھ پیر میں ماراں گا میں جناب ہائے ہائے ہاتھ پیر وجن گے تے کدے میرے کولوں تہاڈی گستاخی نہ ہو جائے. میرے ہاتھ بھی بن لو پیر بھی بن لو. تے شہر نے نقشہ کھچ دیتا کی آندے نے مگر آنکھوں پہ اپنی آپ پٹی باندھ لیجئے گا, میرے ہاتھوں میں اور پیروں میں رسی باندھ لیجئے گا. مبادا آپ کو صورت پہ میری رحم آ جائے, مبادا میں تڑپ کر چھوٹ جاؤں ہاتھ تھرا جائے. ہائے ہائے بیٹے نے ذبح ہون واسطے کمال کر کے وکھا دیتا, تے باپ نے ذبح کرن واسطے کمال کر کے وکھا دیتا. فلما اسلما وتلہ للجبین. ہائے ہائے ہوئے اب ہر طرح تیار دونوں باپ اور بیٹا. چھری تھامے پدر نے اور پسر قدموں میں آ لیٹا. پچھاڑا اور گھٹنا سینہ معصوم پہ رکھا, چھری پتھر پہ رگڑی ہاتھ حلقوم پر رکھا. چھری گردن تے رکھ لیندے نے تے چلاندے نے. میرے رب نے حکم دے دیتا اے چھری تیرا کام میں کٹ کے رکھ دینا, تے آج میرا حکم ہے تو میرے اسماعیل دا لوں بھی نہیں کٹنا. جلت گردن کو جا ایک وال بھی نہیں کٹنا. ہائے ہائے چھری چلاندے نے جناب ابراہیم علیہ السلام تے ویخ دینے پٹی کھول کے بیٹا ذبح نہیں ہویا. تے پھر دوبارہ کوشش کر دینے, پھر دوبارہ کوشش کر دینے, چھری تیز کر دینے کہ چھری تیز نہیں. ہائے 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 چھری تیز کر دینے, دوبارہ گردن تے رکھ دینے تے زور لگا کے چھری چلا دینے. چھری چل دیئے لیکن گردن نہیں کٹ دی.
اور چھری کٹ دی کیویں ذبح کیویں کر دی میرے رب دا حکم آ چکیا سی کہ چھری تو کچھ نہیں کٹنا ہائے ہائے پھر ویندے نے تیسری مرتبہ جناب ابراہیم علیہ السلام گردن تے چھری چلان دی کوشش کر دینے تیز کرن تو بعد کہ چھری ہرے تیز نہیں پھر جدوں ویندے نے چھری چل جاندی ہے تے بیٹا انج کول کھڑا ویکھ رہا سارا منظر تے او دمبا او جنت وچ چرن والا دمبا رب نے لیا کے جبریل دے ہتھی کرا کے ذبح کروا دیتا تے میرے رب نے کی فرمایا فلما اسلم وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین ان ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم۔ ترجمہ سن لو تے تڑپ جاؤ۔ فرمایا اساں پھر آواز دیتی یا ابراہیم اے ابراہیم قد صدقت الرؤیا اے ابراہیم جڑا خواب تساں ویکھیا تساں اس خواب نو سچ کر کے وکھا دتا ہائے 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 فرمایا انا کذالک نجزی المحسنین اسی ایویں نیکی کرن والیاں نو جزا دینے آم بدلے دینے آم ان ھذا لہو البلاء المبین فرمایا ایک بڑا بڑا امتحان سی جڑا امتحان میرے ابراہیم تے میرے اسماعیل تساں کر کے وکھا دیتا پاس کر کے وکھا دیتا ہائی فرسٹ ڈویژن وچ A+ نمبراں وچ پاس کر کے وکھا دیتا تے فرمایا وفدیناہ بذبح عظیم او دمبا جڑا جنت وچ سی اللہ نے او ذبح کروا دیتا اس اسماعیل دے فدیے وچ جناب دمبا ذبح کروا دیتا تے فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ اے اللہ اے سارے اس واقعہ نو قیامت تک آن والے لوگاں وچ اے تذکرے ہوندے رہن گے سلام علی ابراہیم اے سل ابراہیم علیہ السلام تواڈے اوتے رب دیاں رحمتاں تے رب دیاں سلامتیاں ہوندیاں رہن اے تذکرے قیامت تک ہوندے رہن گے تے جناب اسماعیل تے سلام دے تذکرے ہوندے رہن گے اے سلام دے ورد ہوندے رہن گے ہائے ہائے تے کی آندے نے کہنے والا آندے زمین سہمی پڑی تھی ہائے زمین تے جڑا منظر سی کہ باپ آج بیٹھے ذبح کرن لگا زمین سہمی پڑی تھی آسمان ساکن تھا بیچارہ زمین سہمی پڑی تھی آسمان ساکن تھا بیچارہ نہ اس سے پیشتر دیکھا تھا یہ حیرت کا نظارہ بدر تھا مطمئن بدر باپ فارسی دا لفظ ہے بدر تھا مطمئن تے بیٹے کے چہرے پہ بحالی تھی چھری حلقوم اسماعیل پر چلنے ہی والی تھی
تے میرے رب نے ہائے ہائے میرے رب نے فرما دیتا کہ میرا ابراہیمہ تے میرا اسماعیلہ تساں او خواب جڑا میں تانوں وکھایا تساں سچ کر کے وکھا دیتا ہے۔ اج اسی لوگ قربانیاں کرن دے معاملے وچ تذبذب دا شکار ہو جانے ہیں۔ کئی آندے نے جی اب فلاں بڑا غریب ہے، مسکین ہے، فلاں دی بیٹی دی شادی دا موقع اور قربانی دے جڑے پیسے لگانے جی فلاں دی بیٹی رخصت کر دیو، فلاں دی بیٹی بیاہ دیو، ہاں جی فلاں دی چھت نے چھت پا دیو، ہائے ہائے فلاں جگہ تے رفاع عامہ دا کم ہونے والا او کروا دیو۔ ایک کئی لوگ ایسیاں دلیلاں پیش کر دینے، فیصلہ دی کوشش کر دینے۔ دوستو سن لو، جی میں مالدار تے حج فرض ہے اسی طرح مالدار تے قربانی بھی فرض ہے۔ جب تک مالدار بندہ جیدے تے حج فرض ہے حج نہیں کرے گا رب دے ہاں گناہگار ہوئے گا، قربانی کرن دی ہمت توفیق نہیں کرے گا تے رب دے ہاں گناہگار ہوئے گا۔ اور بلکہ فرمایا میرے تا تہاڈے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ طاقت رکھدا قربانی کرن دی ہمت رکھدا قربانی نہیں کردا تے او بندہ ساڈی عیدگاہ دے کول بھی نہ پھٹکے۔ اندازہ کر لو، پتہ لگا قربانی اپنی جگہ، اے مخلوق دی خدمت اپنی جگہ، لوگاں دی خدمت غریب مسکین دے نال تعاون کرنا او اپنی جگہ، قربانی اپنی جگہ۔ تے قربانی بھی کوشش کریا کرو کہ قربانی موٹی تازی پلیا تے سونا جانور ہوئے۔ کل قیامت دا دن ہوئے گا، پل صراط جدوں گزریا جائے گا تے کئی بجلی دی طرح گزر جان گے، کئی ہوا دی طرح گزر جان گے، کئی تیز سپیڈ نال گزر جان گے، اپنی اپنی سواریاں تے سوار ہو گے۔ تے میرے رب دا اعلان ہے کہ جدوں قربانی کرنے والا اپنے جانور قربان کردا تے او خون دا قطرہ بادوں ڈگدا تے اللہ اپنے بندے دے سارے گناہ معاف کر دیندے نے۔ قربان جانور ہو رہا، گناہ معاف بندے دے ہو رہے ہیں، گھر والیاں دے ہو رہے ہیں۔ گھر وچ اگر ایک بھی قربانی کرنے والی کوئی ایک قربانی کر رہا او قربانی گھر والیاں سارے دی طرفوں ہو جاتی ہے۔ تے نیت بھی کرنی چاہیے کہ ایک قربانی سارے دی طرفوں۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں دو مینڈے ذبح کیتے، ایک اپنی طرفوں فرمایا ایک میری طرفوں تے میری امت دی طرفوں قربان تے اے جانور قربان کیتا جائے اپنی طرفوں بھی تے اپنی سارے مسلمانوں دی طرفوں بھی کہہ سکیں کہ اللہ اس اور جنہ قربانی نہیں کر سکے انہوں دی طرف میں اللہ قبول فرما لے۔ اللہ دے خزانے وچ کوئی کمیاں نہیں، او دے خزانے وچ کوئی کمی نہیں۔ اللہ اللہ پھر اور قربانی کرنے والے تین حصے کرتے ہیں۔ ایک شریعت وچ یہ بھی ثابت نہیں کہ قربانی دے گوشت دے تین حصے کیتے جان، اور قربانی دا گوشت میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ تسی اپنے لئے ذخیرہ کر سکتے ہو، اپنے لئے رکھ سکتے ہو، ہاں جی تے اونا لوگوں تک پہنچاؤ جنہ قربانیاں نہیں کیتیاں۔ ایک اور مسئلے دی بات سن لو، جنہ قربانیاں نہیں کیتیاں یہ مطلب یہ نہیں کہ ہن میں
عید پڑھن تو پہلے ہی جانور قربان کر کے ذبح کر کے گوشت بنا کے انہاں یتیماں مسکیناں غریباں دے گھراں وچ تقسیم کر دیاں گوشت تے چلو وہ بھی ٹائم نال پکا لین تے اپنا کھا لین کئی وہ بھی نے جنہاں سال دے سال عید گوشت کھانا ہوندا ہے اور تسی اسی تقریباً سارا سال گوشت کھاندے ہی رہنے ہیں الحمدللہ کھانے ہیں تے اللہ کھوا رہا ہے اللہ کھوا رہا کھانے ہیں اور عید یہ موقع ایسا موقع کہ اپنی قربانی لوگوں تک پہنچائی جائے نہیں کہ میں قربانی اگر کیتی ہے انہیں بھی کیتی ہے میں انہوں دواں گا وہ مینوں دے گا قربانی دا گوشت ہونا تک پہنچاؤ جنہ قربانیاں نہیں کیتیاں تے نہیں کر سکتے تے کوشش کرو منگن والے تے ہوندے نے انہاں نوں بھی دو جڑے نہیں منگدے گھراں وچ بیٹھے نے وہ زیادہ حقدار نے تے زیادہ مستحق نے انہاں تک قربانی دا گوشت پہنچایا جائے تے ایک کھلاں کسائی لے جاندے نے اپنی اجرت بھی لے جاندے نے تے نال دے کھل بھی سانوں دے دیو ایک کھل جیڑی ہے غریباں دا حصہ ہے مسکیناں یتیماں دا حصہ ہے کھل بیچ کے انہاں غریباں یتیماں تک یہ رقم پہنچائی جائے کئی علماء کے مدارس دے اندر چونکہ غریب لوگ مسکین لوگ یتیم بچے پڑھتے ہیں مدارس میں بھی کھلا لگدیاں نے کئی ہسپتالاں وچ بھی صرف کرتے ہیں کہ ہسپتالاں وچ جڑے غریب مسکین لوگ نے جنہاں دا علاج کروان لئی انہاں کول پیسے نہیں ہوندے اس انہاں کھلاں دی مد وچ جڑے رقم ہوندی یا زکات دی مد وچ انہاں دے علاج ہوندے نے علماء نے انہوں جائز آکھیا ہے لیکن کسائی نو جو طے ہوئی ہے اجرت انہوں وہ دو گوشت اپنی توفیق نہ دو لیکن کسائی اگر میں انہیں گوشت بھی لینا یہ ضروری نہیں کہ کسائی منہ منگیا گوشت انہوں دیتا جائے اللہ اللہ پیارے بھائیو ایک قربانی فرمایا جنہیں وال جانور دے جسم دے ہوندے نے انہیں گناہ اللہ اپنے بندے دے چاڑ دیندے نے تو کوشش کرنی چاہیے جس قدر ہو سکے اللہ دی رضا واسطے دکھاوے واسطے نہیں لوگوں بخان واسطے نہیں بخاوا شیطان کوشش کرتا ہے کہ لوگ کہیں گے فلاں بڑا بھائی امیر ہے انہیں بھائی بڑا اونٹ پلیا اونٹ بڑا پلیا بیڑا ہاں جی بچہ انہیں قربان کیتا ہے اے شیطان وسوسے پاندا لیکن شیطانی وسوسیاں وچ آنا نہیں آنا یاد رکھیا جے ایک بات مسئلے دی سمجھ لو دل وچ جڑا خیال آئے جب تک زبان تو نہ ادا کیتا جائے اونی دیر پکڑ نہیں ہوندی زبان تو جدو کلمہ ادا کیتا جائے پھر پکڑ ہوئے گی دل وچ وسوسے آؤں نماز وچ وسوسے آوندے نے پکڑ نہیں ہوئے گی زبان تے نہیں آوندے نے بلکہ میرے محبوب پیغمبر نے فرمایا 3 دفعہ اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے اپنے کھبے پاسے تھتکارو اور شیطان دفعہ دور ہو جائے گا اپنی نماز خشوع خضوع نال ادا کرو اسی طرح کوئی بھی نیکی دا عمل اسی کرنے ہیں شیطان کوشش کرتا ہے یہ نیکی دا عمل دا ضائع ہو جائے تباہ و برباد ہو جائے انہوں کچھ نہ ملے اللہ دے ہاں تے اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے اپنے سینے تے دل والے پاسے پھونک مارو تھتکارو اے وسوسے ویکھا جے تجربہ کر کے ویکھا جے ختم ہو جان گے غصہ آ جائے انج کر کے اپنے سینے تے پھونک مارو اعوذ باللہ پڑھ کے لا حول ولا قوت الا باللہ پڑھ کے اللہ دی قسم اٹھا کے نامہ غصہ دور ہو جائے گا کیوں شیطان سوار ہے شیطان وسوسے دلا رہے ہیں غصہ دلا رہے ہیں اور شیطانی وسوسیاں تو بچن واسطے اللہ دی پناہ میں جدو آواں گے غصہ دور ہو جائے گا عقل ٹکانے آ جائے گی بندہ ٹھنڈا ہو جائے گا سوچے گا ہوئے ہوں میں کی کرن والا ساتھے ہوں میری کی کیفیت ہے ایک کلیہ یاد کر لو اور اس فارمولے نو استعمال کریا کرو کیوں وہ شیطان ساڈا اب تو لے کے ازل تک دشمن ہے
اور انہیں دشمنی کٹنی ہے، اسا دے کول بچنا، اور بچنا تے اللہ دی رحمت دے نال بچنا۔ ساڈی کوئی ہمت نہیں، ساڈی کوئی طاقت نہیں وہ دے تو بچن دی۔ اللہ جدو بچان تے آوے، دل وچ ارادہ بن جائے، دل و دماغ وچ اللہ شیطان لعین تو مینوں بچا لے، پھر اللہ اپنے بندیاں نوں بچا لیندے نے۔ اس واسطے ایک قربانی تساں باہر اشتہار لگا ویکھیا، قربانی عطیہ کیجیے، کہ قربانی جڑے کوئی صاحب حیثیت نے دے سکتے ہیں۔ اے ساری جماعت کی طرفوں قربانی دا سلسلہ شروع ہے، اور الحمدللہ انہاں گھراں وچ خود پہنچا کے آتے ہیں جنہاں گھراں دے وچ قربانی دا گوشت یعنی قربانی نہیں کیتی جاندی۔ اور میں پچھلے جمعے بھی اپیل کیتی سی تے 1200 روپیہ ہویا سی، لیکن دوستو ضرورت زیادہ، اسی تعاون کران گے، اسی انہوں نے کہہ سکاں گے جی کہنے والے بنا گے بھی سارے محلے میں فلاں بندے ایسے گھرانے ایسے موجود نے جنہاں قربانی نہیں کیتی، انشاءاللہ انہاں دے گھراں تک قربانی دا گوشت پہنچے گا، اور تسی ثبوت دے طور تے ویکھ سکو گے اور پوچھ بھی سکو گے۔ تے ضرور بھی کوئی ضروری نہیں کہ 20,000 10,000 30,000، ہاں اگر کسی کو ہمت ہے تو وہ قربانی رب دی رضا واسطے کرنی ہے، تو خود کرو، ذبح خود کرو، خود تقسیم کرو، بہت اعلیٰ عمل ہے۔ اگر نہیں اپنے کو ٹائم یا رب نے ہمت دیتی ہے، ایک قربانی کی تھی 2 قربانیاں کر سکنے ہیں، دوسری قربانی عطیہ کر سکنے ہیں، دے سکنے ہیں، تعاون کرو گے انشاءاللہ غربا تک تہاڈی قربانی دا گوشت پہنچے گا۔ اللہ کریم اگے عرض دعا ہے، اللہ کریم مینوں تہانوں سمجھن دی تے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔